ٹرے تے ایک نکی جی بچی آ کے میرے نبی نو جفا مار لیا تے کہندی یا رسول اللہ مینوں کلیاں چھڑ کے نہ جائیو میرا مکے کوئی نہیں۔ امام بخاری نے فرمایا بیٹی تو کون ہے؟ غور کیتا تے بیٹی تے میرے نبی دے چچا حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی کریم سینے لا کے بیٹی نو تے بڑی دیر روندے رہے۔ حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھلو گے، عرض کیتی میں پالاں گا۔ فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی سونا تیرے چاچے دی بیٹی تے میرے بھی چاچے دی بیٹی ہے نا۔ حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے، عرض کیتی حضور مینوں دے دیو میں پالاں گا۔ فرمایا تہاڈا بچی نہ رشتہ کی ہے؟ عرض کیتی ایک تے چاچے دی بیٹی ہے، دوسرے تے بچی دی خالہ میری بیوی ہے، میرے دو رشتے نے بچی نال۔ حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے، عرض کیتی سونیا بچی مینوں دے دیو میں پالاں گا۔ فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی امیر حمزہ میرے یار سن نا، اے میری بھتیجی لگدی ہے۔ میرے نبی فرمایا بچی جعفر تیار نو دے دیو، کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندا ہے۔ لاہور والیو میں دسنا چاہنا جدوں میرا نبی نہیں نہ آیا، کسی دے گھر بیٹی پیدا ہوندی ہے تے ایک اٹھ کے کہندا مینوں دے دیو میں ماراں گا، کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا، کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا۔ تیرے آؤں تو صدقے جاواں، ہن کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔